اک بوٹی ٹیسٹ کراؤ۔ ہاں لے، ایہہ آ گیا بوٹی۔ ہاں، ایہہ بیک کیمرا ٹیسٹ کر کے۔ اک ہور کرا دے پہلاں بھین بن کے اک۔ وڈی بھین ای ہوندی نا، اگے نہیں دیندیاں ہوندیاں سی۔ جدوں نکے ہوندے نا، وڈی بھین جیہڑی نہیں دیندی۔ ویکھ لا بھین بن کے، ویکھ لا بھین نی، اک بوٹی چیک کرا دے۔ ویکھ لا بھین نی، اوہ بھین وی ایڈی کبتی ہوندی آ، بھرا نوں نہیں چیک کراؤندی۔ بھرا ماڑا جیہا پراں نوں جاندا نا، تے چھتی دی، چھتی دی نہیں، لیگ پیس کڈھ کے اتے بھندا بھندا ای کھا جاندیاں نیں۔ ادھروں ویکھو، ادھروں لک ٹوٹلی چینج اے ریمبو دی۔ ایہہ ہے۔ شیشے چ ویکھو ریمبو، شیشے چ۔ ریمبو پٹ نال ہویا پیا۔ ریمبو کھا کھا پٹیا پیا۔ ریمبو نے کہندے نا پٹاکا مارنا۔ السلام علیکم، کیسے ہیں آپ سب؟ امید ہے کہ سب خیر خیریت سے ہوں گے، صحت بھی ٹھیک ہوگی، بالکل فٹ فاٹ ہوں گے۔ لو جی، اج تسی کہنا تہاڈے گھرے کی خوشبوواں کدھروں آ رہیاں؟ خوشبوواں اینیاں ہیوی قسم دیاں۔ چیک کرو بابا جی، پتیلے چڑھ گئے نیں۔ میں کہنا آئے ہائے، بھونیاں لگی جا رہیاں جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، منہ چوں میرے تے پانی آئی جا رہیا۔ دو بوٹیاں چیک کیتیاں، اینیاں کو سوادی، کھٹیاں کھٹیاں۔ میں کہنا میرا دل کر رہیا کہ میں سارے دا سارا ای کھا لاں۔ اجے تک میں ناشتہ نہیں کیتا۔ ایسے ویٹ دے وچ میں کہیا بابا جی پلاؤ بنے گا تے کھاواں گے، ہیں۔ دیچکے چاڑھے بےبے نے، ویکھو کتے گرم مصالحہ تے کتے ٹھنڈا مصالحہ پائی جا رہے نیں۔ ایہہ ٹھنڈے مصالحے تے پئی جا رہے نیں، پر سارے گھر دے وچ جیہڑی ٹھنڈک پیدا ہوئی ہوئی نا، اخیر ہوئی پئی۔ ہاں جی، سواد آ رہیا گھر چ وی ٹھنڈک دا۔ کھڑکی وی کھولی، پکھا وی چلدا پیا اے۔ کھان دا سواد آن ڈیا، لیکن انج جیہڑی حالت پئی نا، میں نہا کے شرٹ پائی تے ویکھو کیویں بھجی پئی اے۔ اخیر لیول ہویا پیا، لیکن دیکھ لو جنا آئے میرا تے جی کردا پیا میں ایہنوں کھا لواں۔ اک بوٹی ٹیسٹ کراؤ۔ ہاں لے، ایہہ آ گیا بوٹی۔ ہاں، ایہہ بیک کیمرا ٹیسٹ کر کے۔ اک ہور کرا دے پہلاں بھین بن کے اک۔ وڈی بھین ای ہوندی نا، اگے نہیں دیندیاں ہوندیاں سی۔ جدوں نکے ہوندے نا، وڈی بھین جیہڑی نہیں دیندی۔ ویکھ لا بھین بن کے، ویکھ لا بھین نی، اک بوٹی چیک کرا دے۔ ویکھ لا بھین نی، اوہ بھین وی ایڈی کبتی ہوندی آ، بھرا نوں نہیں چیک کراؤندی۔ بھرا ماڑا جیہا پراں نوں جاندا نا، تے چھتی دی، چھتی دی نہیں، لیگ پیس کڈھ کے اتے بھندا بھندا ای کھا جاندیاں نیں۔ لیگ پیس بھندا بھندا ای کھائے، ہیں؟ نہیں، اوہ ہن تسی بھین تھوڑی، ہن تے میں ماں واں۔ جیہڑیاں بھیناں ہوندیاں نا، اوہ لیگ پیس بھندا، اوہ ویکھ لا۔ اوہ ویکھ لا، میرے سامنے پانی سٹ دتا وچ۔ ویکھ لا، میں بوٹی منگی، میں بوٹی منگی۔ نہیں، بھننا نہیں گا، بھنن دا ای آ، میں کیہڑا پانی بوہتا پایا، اوہ تھلے نہ لگ جاوے۔ ہائے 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 ہائے، میں کہنا پک لین دیو، تباہی اے، تباہی اے۔ میں کہنا آفت اے، اینڈ لیول اے، اخیر اے۔ نہ پچھو کی شے اے، میں کہنا اگ لگ گئی، اگ لگ گئی گھر چ گرمی دے نال، اونج نہیں۔ شکر الحمدللہ جی، کھانا وغیرہ کھا لیا تے میں کہنا اخیر بنایا ماں نے پلاؤ اخیر۔ تے ہن بےبے نے کہیا، بابا جی چلھے دے اتے کم کر کر میں گئی آں تھک، تے ہن پتر چاہ دی واری اے تیری۔ تے لے جی ہن چاہ دی ڈیوٹی اپنی آ گئی، بھرا تہاڈے نے رکھ لیاں نیں چاہواں۔ تے چاہ ادھر بابا جی ایہہ چیک کرو، گیڑے کڈھی جا رہی اے۔ گیس ساڈی چلی گئی ہوئی اے۔ کیوں؟ کیونکہ 3 وجن والے نیں تے 2 وجے گیس چلی جاندی اے۔ ہن کھانا وغیرہ کھا کے تے ہن چاہ تے ضروری اے نا فیر۔ چاہ توں بغیر تہانوں پتہ اے کہ زندگی ادھوری اے اپنی۔ تے پروہنیاں دی فیر ویڈیو نہیں سی نا بنا سکدے، ہن کی کردے؟ پروہنے جیہڑے ہن پروہنے اپنے ایویں دے نیں کہ بابا جی پروہنیاں نے کہیا، پروہنے کہندے جی اسی کیمرے چ کیپچر نہیں ہونا چاہندے تے اس وجہ توں ساڈی ویڈیو نہیں بنانی۔ تے ہن بابا جی میں کہیا چلو نہیں بناندے جی، ہیں، نہ تہاڈا ویلکم تے نہ تہاڈا رفع دفع۔ پروہنیاں نوں آپاں سمپل سمپل نبیڑ دتا اے۔ پروہنیاں نوں چاہ چوں کوئی نہیں بئی بوتلاں بوتلاں پیا کے کیتا آپاں فارغ۔ فارغ کرن توں بعد بابا جی چاہ اپنی ہن کڈھ کے کڑاہ کے تے میں کہیا چاہ پیائی اے۔ تے بےبے نے دیچکا جیہڑا نا پکا کے تے کھا وی لیا سارے دا سارا، ہیں، ویہلا کر دتا۔ تے گرمی اینی ہوئی پئی، پکھا چلانا تے چاہ نہیں چھیتی پکدی۔ تے میں کہیا اس توں پکھا بند کر کے چاہ پکاؤ چھیتی تے اس توں بعد جاؤ۔ بےبے بابا جی اندر اے سی اوسی لا کے، بوہے بند کر کے، ڈھو ڈھو کے پے گئی۔ بےبے کہندی اپنا مک گیا کم پتر، آپاں کر دتے نیں پروہنے فارغ، ہیں۔ تے ہن ہاں ناں دا جواب جو وی اے پروہنے گھرے جا کے دین گے کہ کی ہاں کرنی اوہناں نے یا نہ کرنی۔ تے اگے تسی سمجھ گئے ہووگے۔ تے چاہ میری دی پتی جیہڑی سڑی جاندی اے۔ ہائے۔ لو بھائی جی، چاہ اپنی پک کے ہو گئی اے ریڈی، ٹھیک اے۔ تے ہن جا کے کی کہندے نیں، مہاراشٹرا جی نوں آپاں جا کے نا سرو کریے۔ مہاراشٹرا جی، آ ذرا برف والے کمرے دے درشن کراؤ سانوں۔ آئے، چیک کرو سانوں پسینے، تے ادھر چیک کرو، 26 ڈگری دے ٹیمپریچر، ایہہ ڈل جانی اے۔ ڈولنی اے۔ ایہہ ڈل جانی اے۔ لے، اودھر پیر رکھو تے جنت، ادھر پیر رکھو تے دوزخ والا نظارہ ہوندا اے۔ کہ جیویں کہندے نا کہ دوزخ چ اگ بلدی اے تے گرما گرم سین، تے اوہی اے کہ اندر پیر رکھو تے کم ٹھنڈو ٹھنڈ، باہر پیر رکھو تے کم گرمو گرم۔ ہن گرمی دے وچ، گرمی دا توڑ ساڈا اک ای اے دیسی بندیاں دا کہ جنی زیادہ گرمی، اگر گرمی اے، ٹیمپریچر اے، فار ایگزامپل، کہ تہاڈا 40، 45، تے 40-45 دے ٹیمپریچر دے اتے تسیں کوئی 175، 200 سینٹی گریڈ دی گرمی دے نال تسیں چاہ پیو گرم۔ کہ گرمی، چاہ دا درجہ حرارت اے کوئی 200۔ ہتھ دوائی وی پھڑی گیا۔ او شٹ یار، چاہ دا درجہ حرارت اے 200، تے جدوں تسیں 45 دے نال 200 درجہ حرارت دی چاہ پیو گے تے گرمی کدھر جانی؟ گرمی تے میں کہنا چھالاں ماردی بھجے گی۔ گرمی نے کہنا بس دیسیو، تہاڈے کول میرا علاج کوئی نہیں۔ ایہہ ویکھو، ڈاکخانہ وی کھل کے اگے اے۔ ایہہ بےبے پتہ کی کہندی آ؟ کہندی اکھ دے اشارے نال پٹ لین گے، ہیں؟ کہندی راہ ڈک لینے آں، گھروں چک لینے آں۔ میں کہیا کیہنوں چک لینا بےبے، ہیں؟ لتاں تیریاں دے آپ دے تے گوڈیاں دے تیریاں دے نا، اوہ جیویں سائیکل تے کتے نہیں فیل ہوندے، اوویں تیرے گوڈیاں تے کتے فیل ہوئے نیں۔ تے کہندی بندہ ڈک لینے آں، گھروں چک لینے آں۔ آپدے آپ کول چکیا نہیں جاندا، گھروں بندہ چکنا۔ کیوں شریف بی بی نوں ایویں بدنام کرن ڈیا وا؟ شریف بی بی نا، شریف بی بی، اوہ تے جدوں چاول اگے پکان ڈئی سی، اوتھوں ویڈیو کیپچر نہیں ہوئی۔ اک واری بیٹھی تے اندر مینوں آواز آوے، بندہ ڈک لینے آں، گھروں چک لینے آں۔ میں کہیا یو بنی ہوئی پوری۔ کدے بندے نوں دل دے ارمان پورے کر وی لین دیا کرو۔ آہ اولاداں تاں ایڈیاں گندیاں ہے نا، ماں پیو نوں ذلیل کر کے رکھیا ہویا نا۔ لے، ذلیل کرن والی کیہڑی؟ میں تے ایہی کہیا، میں کہیا آپدے گوڈیاں دے کتے فیل آ، ہیں؟ تے تنخواہ جھونگے چوں اپنی مار کے جیہڑی نا کوئی 20-30 ہزار روپیہ اپنی تنخواہ، اوہ 30 ہزار چ آپاں گوڈیاں دے جیہڑے نا اوہ گٹے گوڈیاں دے گراریاں گروریاں پاؤنیاں کہ آپاں بندہ چکنا؟ آپاں آپدا بھار چکیے بڑا، آپاں بندہ کی چکنا؟ بندہ اغوا کر کے اپنے تے کم بھیڑا پے جانا۔ اوہ چکنا تھوڑا سی، ایویں گل ای آ۔ گل ای آ۔ ہور رانجھا راضی کرنا بس گلاں نال۔ رانجھا راضی کرنا اگلے نوں، جنی دہشت نہ بھاویں اگلا کوئی سنے، اوہ کہوے واقعی بی بی نے چک لینا۔ ایہہ تے کپڑے لاہن گئی، ہن میں کہیا، میں اوہ وی دکھا ہاں۔ کہندا، آنٹی جی، دبکے تے نہ مار۔ توں اینج کھچ کے دبکا ماریں، اوندا بھاویں منہ تے نکل جائے۔ اوہ عامر والا تاں نہیں موٹا جیہا؟ ہاں۔ اوہنوں میں کہیا، دو سوٹ دکھا کے ہن کہندا، آنٹی جی کیہڑا پسند آ؟ اوہ وی دکھا، میں کہیا کجھ لگدے۔ آہندا، آنٹی جی دبکے تاں نہ مارو تسیں، میری مما طرح دبکا مار کے کالجا کڈھ دیندے او۔ آہ وی نکے دل والا بندہ ہوندا تے دل ہلنا ای ہلنا۔ وہ بابا جی، بہت گرمی ہے، بہت گرمی ہے۔ ہائے، ہن تہاڈا بھرا کرن لگا ریسٹاں، ریسٹاں کرے گا، نال پیے گا چاہ۔ تے ایہہ اگے سٹینڈ جیہی لائی سی ایتھے ویڈیو بناؤن واسطے۔ بابا جی بہہ بہہ کے ولاگ بنا کے تے بارڈر تے کھڑا کردے نا، تے فیر تاں لگ پتہ جاندے جدوں اوہناں دا فوجی بننا۔ فوجی بننا، فوج دے وچ میں بارڈر تے کھلون تھوڑی جانا، میں کیہڑا سپاہیاں چ بھرتی کرا ہونا سیگا۔ تینوں کرونا اوتھے ای داخل سی۔ واہ جی واہ، واہ جی واہ۔ ہے، میں سپاہیاں چ اپلائی کوئی نہیں سی کرنا، میں کردا وی۔ اوہ خدمت خلق آ۔ خدمت خلق ایڈی کی ثواب ہوندا وا۔ میری گل، اوہ خدمت خلق نہیں، اوہدے نالوں وڈی خدمت خلق آ کہ کسان بنو، اناج اگاؤ، ٹھیک اے، تے عوام نوں کھانا کھواؤ۔ تے اوتھے کیہڑا اللہ واسطے کھلونا بارڈراں تے؟ اوتھے اوہ تاں عوام دی خدمت واسطے۔ کیوں؟ اوتھے وی تنخواہ، اوہ وی نوکری اے، اک تنخواہ لین واسطے کھلونا۔ تنخواہ لے کے۔ آکھو ہاں، بناں تنخواہ توں کھلووے کوئی اوتھے بندہ؟ کوئی نہیں کھلوے۔ ہر بندہ تاں نہیں نا کھڑوندا۔ ہر بندہ تنخواہ لے کھلوندا۔ فوجی جیہڑے کھڑوندے آ نا، تنخواہ لیندے۔ جیہڑے محنت کردے آ، وقت کنی کو تنخواہ ہوندی اوہناں وچاریاں دی۔ ہاں، اک مجبوری دا نام شکریہ وا۔ تے اوہی مسئلہ تے اوہی نا، ہر کوئی کھلوندا تے روزی نہیں نا، وی نوکری اک۔ اللہ تعالیٰ اوہناں نوں آ جاؤ جی، چاہ پینی تے ایہہ میک اپ کٹ دے نال چاہ لا تی۔ آ لے، ایدھروں ویکھو، ایدھروں لک ٹوٹلی چینج اے ریمبو دی۔ ایہہ ہے۔ شیشے چ ویکھو ریمبو، شیشے چ۔ ریمبو پٹ نال آیا پیا۔ ریمبو کھا کھا پٹیا پیا۔ ریمبو نے کہندے نا پٹاکا مارنا، ایہہ ریمبو آ۔ میں نہیں ویکھدا پیا شیشے چ۔ اوہ کتے مینوں لائی جاندے نیں۔ کہندے ریمبو پٹ لیا، ریمبو تے آہ وکھن۔ ریمبو تے نہیں نا ہیگا۔ نہیں، تے ہن وکھن تے تہاڈی فوٹو ڈئی شیشے چ، میری تے وکھدی نہیں پئی۔ میری نہیں وکھدی پئی کیمرے چ۔ ویکھو، ایہہ کیمرے دے وچ جدوں مطلب ریکارڈنگ ہونی نا۔ گل ایہہ آ کہ جیہڑیاں مائیاں ہوندیاں نیں، اپنے آپ کہندے ریمبو تے پٹ لایا پیا کھا کے۔ اوہناں دے ایج دے حساب نال فیر فلاوٹ ہو ای جاندی گھر دے وچ رہ رہ کے۔ باہر وی عورتاں نوں جانا جائز نہیں ہیگا، ٹھیک اے؟ تے ایویں باہر تریاں پھرنا، لوکاں دے بندیاں دے متھے لگنا، اوہ اچھی گل توں اللہ ناراض ہوندا۔ گھر بیٹھے چنگا اے، گھر رہنا، محفوظ رہندا بندہ، حفاظت چ رہندا بندہ، پردے دار رہندا بندہ۔ تے اوہناں نے فیر تے موٹے ہو ای جانا ہوندا اے۔ تے جیہڑا بندے نیں اوہ وی ایویں پٹ رہن، موٹے ہوئے رہن کھا کھا کے، اوہناں واسطے چنگے، اوہناں نوں بھجنا نسنا چاہیدا، کم کار زور نال کرنا چاہیدا۔ توں مربے گیا سی کل، کوئی 2 کلے چھانگ کے تے میں پانی لایا کل، پانی لایا۔ تسیں اج پانی لایا، میرے ویڈیو ویکھیا جے ہاں، پورا پانی لایا نال۔ پانی لا لا کے اوتھے چوہے نے کھڈ پے گئی، اوہ کھڈ بنھی، میں ایڈی اوکھی کھڈ بنھی، ہنب گیا میں اوتھے کھڈ بنھ، بنا اوتھوں وڈھن لگا بنا، ایتھوں تک بنا وڈھیا، فیر جا کے کھڈ لبھی۔ تینوں پتہ، اسیں جدوں پانی بھردیاں ہوندیاں سی نا، 10 گھڑے صبح بھرنے، 10 شام نوں بھرنے۔ ایہہ سن سن کے میں بڈھا ہو گیا۔ فیر اوہ سپلائی دا جو آ گیا، پہلوں نہیں سی ہیگا پانی۔ تیری ماں وی بھردی رہی، میں وی بھردی رہی، تیری نانی وی، ماسیاں تیریاں وی، وڈی ماں وی تیری بھردی رہی، سارے بھردے رہے پانی۔ اودوں پانی نہیں ہوندا سی، ہن فیر سپلائی دا پانی آ گیا تے فیر لوکاں نے چھڈیا۔ پین واسطے علیحدہ لے کے آؤنا، جیہڑا دوسرا سی اوہ تلاء ہوندا سی، اوہدے چوں بھر کے، کھالے توں بھر کے لیاؤنا، اوہ استعمال کرنا۔ کپڑے کھالے تے دھونے، منجیاں کھالے تے دھونیاں، نکیاں موٹیاں نوں ساریاں نوں اکٹھے کر کے لے جانا کھالے تے، پھرکڑی کھور کے تے فیر ساریاں نوں نوا دھوا کے لیاؤنا گھر۔ کیا بات، کیا بات۔ سمجھ آئی؟ تے ایہہ ہن جیہڑیاں ہن دیاں کڑیاں، اوہناں نوں کہو ہاں کہ تسی اک دن ہی کر کے دکھان۔ ساڈے گوڈے گڈے تاں آپے ہی نکلنے آ۔ کم کر، مربے روٹیاں دے کے آؤنیاں، پٹھے وڈھاؤنے، سارے کم کرنے۔ ہن کون کردا وا؟ ہائے، ہن کوئی نہیں کردا، واقعی ہن نہیں کردا۔ لو جی، ہن اپنے ہو گیا سون the time. سویر دے اٹھے سی، کم کار کر کر کے ہوئے آں تھک۔ بےبے کرے گی اج دا ولاگ اینڈ ایتھے۔ امید ہے کہ آپاں اج دا ولاگ اینڈ کر دئیے۔ ایہہ وی تینوں پتا، سویرے سویرے دو مجھاں دا میں ہتھ نال ددھ رڑکنا انج انج کر کے۔ کیا ڈولے ایویں نہیں بنے؟ ہاں۔ ایویں نہیں ڈولے بنے، ایویں نہیں سکس ایب بنے۔ تے مامی تیری وڈی نا جیہڑی، نانی تیری کہندی بئی کڑے پروین، تیرے ہتھ کیویں آ سکڑے جیہے تے کیویں دے کالے کالے، تے ننھی دے ہتھ کڈے؟ کہندی، امی تہانوں نہیں پتا، ایہہ روز ددھ رڑکدی تے ایہدے ناخناں دے ذریعے گھیو جاندا ہتھاں چ۔ تے ظاہری گل ہے، جدوں ہتھاں نال گھیو کڈھنا وچوں تے گھیو تے جانا ہی جانا۔ تے ہن کیہڑا میں گھیو کڈھدی آں؟ تے ہن گھیو نہیں کڈھدی، ہن تسی اوہناں دی سانبھ کردے۔ اگے اوہ گھیو لگدا نا اوہنوں جدوں وچ مار کے ہتھ مکھن کڈھنا چاٹی دے وچوں، تے اوہ ہتھاں نوں تھندے ہو جانے تے ہتھ سیٹ ہو جانے آپے۔ اوہ فیر مکھن نال روٹیاں پکائی دیاں سی، مکھن رڑک کے کڈھی دا سی گھیو۔ تے اس طرح فیر کم کری دے سی، سارے زور دے کم کری دے سی۔ اوکے، بس کرو۔ چلو جی، ایتھے ہی ولاگ دا اینڈ کردے آں۔ ویڈیو اچھی لگی ہووے، لائک شیئر کریا کرو، اکاؤنٹ نوں زیادہ زیادہ ودھاؤ تے سبسکرائب کریا کرو، پیار محبت دکھایا کرو۔ نانیاں، چاچیاں، ماسیاں، تائیاں، پھپھیاں نوں سب نوں شیئر کر دیا کرو تے جنے وی ساڈے نویں سبسکرائبر، اوہ وی سبسکرائب کر لین ویکھن واسطے۔ تے ٹاٹا بائے بائے کر دیو۔ بائے بائے کنج کرنا؟ Okay, bye bye. ہاں، انج بائے بائے بےبے کردی۔ Okay, bye bye. ایہہ انگلی نال پتا نہیں کی بائے بائے ہوندا۔ این ٹھونگا جیہا بنا کے، اوکے، بائے بائے۔ لو جی، okay, bye bye. Bye bye. ہاں، میرے ہتھ دے اندر گولی آ، میں گلاں کرن ڈئی سی تے میں تاں انج کر کے کیتا۔ اچھا۔ لو جی، ایہہ بائے بائے دا نواں طریقہ لبھ گیا۔